زیرے غتاب کیوں ہن ربیع الاول دا چاندر چڑھی طبیعتاں سائیدیاں خراب کیوں ہن ربیع الاول دا چاندر چڑھی طبیعتاں سائیدیاں خراب کیوں ہن اور اے فقیرو حشر تک موجاں کرو کملی والے دی جلوہ کری ہو گئی بوہے سارے جہنم دے بند ہو گئے ساری امت نبی دی بری ہو گئی اے میلاد پاک محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم تے جائیں جشن منائے ان دی خیر ہو تے جائیں اچانک انتظام فرمائے ان دی خیر ہوئے میرے پاک نبی دی شادی دا جائیں حال سجائے ان دی خیر ہوئے محبوب دے ذکر اذکار اندر جیڑھا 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 ٹورتے آئے ان دی خیر ہوئے خوشحال مبارک باد اہداں جائیں جو کچھ لائے ان دی خیر ہوئے جائیں دریاں وچھائے ان دی خیر ہوئے جائیں کناتاں لائے ان دی خیر ہوئے جائیں ساؤنڈ منگوائے ان دی تے جائیں ساؤنڈ چلائے ان دی تے جائیں سبحان اللہ علیہ ان دی تے جائیں پیر سائیں کو منگوائے ان دی تے جائیں تواکو سڑوائے ان دی تے جائیں فقیر کو یاد فرمائے ان دی خیر اچانک حضرت علی کرم اللہ تعالیٰ جل کریم سی فرمیدن عرفت ربی بفسخ الحضائب میں اللہ سائیں دی سنیان حاصل کی تھی معرفت تھی میں کو رب دی جڑے والے اپنے ارادے پروگرام کینسل تھی دے نہداں پتہ لگ دے کوئی بڑی ذات ہے جڑی ارادے دل دے پورے نہیں تھی وڈی دی تے اچانک چاہتے این چاک کے چپے گی کوئی شیڈول اور پروگرام والے سکھے بیٹھے اور اتھا بیٹھے تھے دیوان سید لال جہانیہ اور شریف مختوم جہانیہ دی اولاد اور اتھا انتظام اہتمام جو مصروف و مشغول ہے تے خدا دی تقدیر نے اتھا بھیج دیتے یہ میرے سائیاں دا کرش قبلہ پیر طریقت رہبر شریعت منبع رشد و ہدایت صاحب معرفت و حقیقت حضور حضرت قبلہ پیر میاں محمد عامر اقبال سلطانی چشتی صابری نظامی دامت برکاتہم العالیہ آپ دے اتے رنگ دے فیض جڑا حضور قبلہ سلطان عبدالحکیم سائیں رحمت اللہ تعالی علیہ دا رنگے بڑے چشتیہ سلسلہ دے بڑے نام ور مشہور و معروف روحانی شخصیت والے سامنے جلوہ فرمائے کہ انہاں دی کرم نوازیے کہ نال گنڈھے دن جاتے لائی وردے سبحان اللہ تو دن اللہ جبال پرید نو توڑ دے نہیں جدی پاؤں پھڑ دے موڑ چھوڑ دے سبحان اللہ مختصر جی چاند لمحات دی حاضری اللہ نے قرآن چاہت فرمائے قرآن سارا نور توجہ فرمے سو میرا حضور قرآن سارا نور نوری قرآن ایک سورت و سورت دناوی نور تے سورت نور دے وچ ایک آیت دناوی آیت نور توجہ فرمے سو قرآن نور سورت نور آیت نور تے جن وچ ذکر او خود ہن حضور او ہن خود نورن علا نور او ہن شافع یوم النشور او ہن رب محبوب رب غفور اللہ نے ارشاد فرمائے یکادو زیتھا یضیء او توڑے دیوین بلے دو تے بلدن توڑے چراغن بلہ بن بلے دو تے بلدن اللہ فرمائے میرے محبوب دا چراغ نبوت نور رسالت نبی دا نور جڑا میں منور کیتے روشن کیتے قریب خود بخود بلدہ دے لشکارے لئیاں دے چمکارے لئیاں دے تے آدم دے اگو فرشتے کو جھکائیا آدم دا کمال اپنی جاتے نہیں مگر اصل لئنہ کانا نورا نبینا فی جبہتے ہی آدم بہانا ہا حقیقت اللہ نے میرے نبی دے نور جڑا آدم دے متھے وچ چمکارے لشکارے لئی کڑا ہا یہ ہوتا ہا جڑا سارے فرشتیاں کو جھکائی سبحان اللہ میرے نبی سے دا نور جتھا یہ رنگ لے دے اعلان تے 40 سال میلاد دے بعد 40 سال دے بعد
اعلان نبوت اظہار نبوت اللہ فرمائے نہیں ذرا پیچھو دا حال دا پڑھو یار دا نبوت خود چمک دی آندی ہے لشک دی آندے چمکارے نظارے لشکارے نہیں آندی ہے آدم چاہے مسجود ملائکہ بن گئے شیشے چاہے در یکتا پیدا تھے نوے چاہے کشتی کو کنارہ مل گیا ابراہیم خلیل میرے تیرے نبی دا نور آیا بات گلزار بن گئی اسماعیل چاہیا بغیر جبے تھی مندے ذبیح اللہ دا لقب مل گیا تو میرے نبی دا نور اپنے حضور دے ڈاڈے عبد المطلب آیا اللہ دی قسم میرے نبی دے ڈاڈے عبد المطلب دا متھا ملتا تو میرے نبی سے دا نور حضور دے ابے عبداللہ وچ آیا تے نبی سے دے ابے عبداللہ دا متھا بلدا رات دا بلدا ودے نیند دا بلدا ودے نہ بجلی دی فکرے نہ بیل دا فکرے نہ بیٹری چارجنگ دی ضرورت تے لوڑ ہے فرمایا نہیں ایہو تے یکادو زیتوہا یدیو قریب ایہو نور لشکارے چمکارے لئی آدے تے سارے کو اپنی ذات منوئی نبی سے دا نور توارے میرے نبی سے دے ابے عبداللہ سے دے متھے وچ آیا نبی سے دا متھا بلدا 200 کو زیادہ رشتے آگے حضور دے ڈاڈا عبد المطلب حیران پریشان جو ہن میں کیا کرا 200 کو زیادہ رشتہ آگے کتھا اہی کرا کتھا نہیں کرا اے نہ ہوئے جلدی اہی کرا غلط جائج پاس ونیا تے کتھا ہی جلدی نہیں جا کرا تے چنگی جائی چھوڑ بہا سوچاں دا موقع نہ ملدا پیا ایک وے دے بیا میں دے 200 رشتے آگے یہ دا مطلب ہے پوتر یہ جہاں ہوئے تو رشتے گولنے نہیں پودے خود رشتے آتے خود رشتے آتے آفرہ خود تھی جیڑے ویلے بیٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم دے ابے واسطے 200 کو زیادہ رشتے آگے نبی سے دے ڈاڈا عبد المطلب حیران پریشان تھی گئے کنفیوزنگ دا شکار تھی گئے انہوں نے ایک ترکیب سوچی کہ عبداللہ پتر کو شام بھیجا نال غلام وہاں بھی بھیج دے وہاں دو باہر سفر دے ویسن میں کھیساں یارا کوئی جلدی ہے پوتر باہر گیا ہوئے آونے مشورہ کرتے آہی نہیں دے دا تو ان دیر میں سوچتے صحیح فیصلہ کرے سا جو جی میں ابا جی میں اللہ پوتر عبداللہ چونوانی تے کوار تے دلہن بھی تا ایمیں چونوی انہیں بھیجا اتھا گوہن یہودی انہیں عیسائی توجہ کرے سو اتھا نبی دے نور دے منکر یہ مطلب ہے یہودی نبی دے نور دا منکر گال سمجھ آنی پہیے یہودی نبی دے نور دا منکر وہن کتاب دے حافظ تورات زبور انجیل دے حافظ وہ کتابہ میں پڑھی کھڑی ہم کتابہ میں اللہ سے انہیں لکھ رہی تھے کہ جڑا نبی آخر الزمان دا ابا ہو سی انہا متھا بلتا ہو سی یہ نشانی پہلے کتابہ میں چیئے یہ مطلب ہے یار بعد چاہے قرآن دا نزول بعد تھے یکادو زیتوہا یدیو نبی دا نور چمکارے لشکارے پہلے نہیں کرے تے یہودیاں کو منوائی سبحان اللہ تکبیر زندہ باد زندہ باد تو تھا جو لے وانا عالم سبحان اللہ سبحان اللہ سمجھو میں کی میں سدیا ہویا تھا کہیں گی نا میں آئے بیٹھے تھے قدر بھی بیٹھے سدیا تھا پتہ ہی لگ گیا توجہ فرمیشو اوہن یہودی عالم عالم ہن نا عالم ہن ٹھیک ہے نا ہن تا موزی ہم تا نبی دے دشمن نبی دے نور دے گستاخ کتابیں تا پڑھی کھڑیا نبی آخر زمان دے ابے دا متھا بلدا ہو سے انہوں کتاب پڑھی وال نبی دے ابے دا متھا پڑھیں وال کتاب پڑھیں وال متھا پڑھیں وال کتاب پڑھیں وال متھا پڑھیں وال متھا پکڑ دے باہے ونی جیسے کام خراب تھی نا پہ وال ٹیلی کریں ملامن وال کتاب پڑھیں تورات زبور انجیل آکھیں ایہو اوہو نہیں والنبی دے ابے دا متھا پڑھیں والا کہن اوہو ایہو اوہو نہیں ایہو اوہو تے اوہو ایہو اوہو جڑا کتاب چھے کتاب پڑھے نہ کہن ایہو اوہو جڑا نبی دے ابے دا متھا بلدے نشانیاں گیا مل صلاح تھی گئی پکی جو نبی آخر زمان دا ابا ہے تا ایہو سنا کون کی میں کروں نبی دے نور تہن منکر ہونا کہ میں کرو نبی دے بے کو معاذ اللہ قتل کر دیو شہید کر دیو نہ ابا حسین نبی پیدا تھی سے کہ اللہ قرآن فرمے دے واللہ عاصمک من الناس بھیجائی میں ہیں یارا حفاظت دی تیری میں کرے جی کو رب رکھے کون رکھے کہ جو انہا قتل دے پروگرام بڑھائیں لشکر بھیجا تیر تلوار نیزے اللہ نے غیبی فرشتے بھیج دیتے فوج بھیج دیتی دستہ بھیج دیتا سیکورٹی گارڈ بھیج دیتے
اتو دی سکوٹی نازل تھی گئی جیڑا اشارہ کریں رہا فرشتہ وانتے سر قلم کر دے رہا ہزارہ آئے جتنا سارے سر قلم تھی دے گئے انہاں سوچا ہے عبداللہ ہے انہاں کے کل ہے انہاں کو کیا پتہ ایڈہوں تا خود اللہ ہے تے ایڈہوں تا فرشتے دا گلہ ہے ایک ہی تو کلہ ہے جیڑے بلک ارادہ کریں سر قلم ارادہ کریں سر قلم انہاں سوچا نادانا جڑا غلام وہب پتہ کون ہا یہ میرے نبی سیندہ نانا ہا انہاں تڑے دا رہ گیا وہاں کسی واپس جلو یہ غلط جاتے آگے سے ولا واپس والا سو دلچ کھٹکائی ہو جو دوسروں کو زیادہ رشتہ دایا پہ متن انہیں دے ابا عبدالمطلب جلدی انہیں دے رشتہ کتھی تائے کا دے تے میری دھی آمنہ جو جوان ہے بی بی آمنہ پاک سلام اللہ علیہا ورضی اللہ تعالی عنہ او جو دوان ہے میں وہ اپنی دھی تھیں نہ دیواں تو اس کے ساتھ میں کو مل پوسے میں بھی نبی آخر زمان دا نانا تا سڑی سا عزت میں کو مل پوسے جلدی واپس گھنڈا ہے عبدالمطلب دی بارگاہ وچ آج کریں دے سونا بھی رشتے بھی ڈٹھے ہوئے تے میری دھی آمنہ بھی جوان ہے تے اپنی گھر والی عبداللہ دی اماں بی بی برہ کو بھیجو تے میری دھی آمنہ دیکھا ہوئے پسند آونے تے خدا کرے پسند آونے کال دا دینا ہون لینا سبحان اللہ جیڑے ویلے نبی سائیں دے ڈاڈے عبدالمطلب آپ دی ڈاڈی کو بی بی برہ کو عبداللہ سائیں دی اماں کو بھیجا تے ویلے بی بی وانتے بی بی کو ڈٹھے بی بی وانتے بی بی آمنہ کو ڈٹھے وال جو واپس ولے منہ نہ ملے حیران پریشان ڈاڈے نبی سائیں دے ڈاڈے عبدالمطلب پوچھا عبداللہ دی اماں حال سنا باقی رشتے ڈٹھی ایگو کی میں ڈٹھی وہاں کہ آمنہ صورت اچھ نرالی سیرت اچھ نرالی گفتار اچھ نرالی کردار اچھ نرالی رفتار اچھ نرالی مسکار اچھ نرالی اٹھان اچھ نرالی بہان اچھ نرالی کھلان اچھ نرالی ہر انداز اچھ نرالی نو گھنسا تا ایہا گھنسا بھائی گھندی کوڑے گین میں ایہا تھائی پائی سبحان اللہ اتھے فیصلے یہ تھی چکے ہیں آخر رشتہ تھی گیا نبی سے دے ابے اماں دی شادی دی تاریخ سن سو سبحان اللہ 29 جمادی الاخری 29 جمادی الاخری تو ساں کہ سو نواں مہینہ سنوائی ایک کلو گھن نہیں اساں دا کرے نہیں سنیا جیا عربی زبان دے اندر اگر عالم ہو سے نا وہ ایمی علیہ سے جاہل علیہ سے جمادی الاول تے جمادی الثانی یہیں آنکھا جب پڑھیا لکھیا جاہلی علیہ سے تک سے جمادی الاول معذرت دینار سے تے جمادی الثانی اصل صحیح گرامر دے لحاظ انہا صحیح تلفظ ہے جماد الاولا جماد الاخرى اتلو ہی چاہتا سنتواری زبان ہے رجب کن پہلا مہینہ جی کو آپ آدھے وے جمادی الثانی ان دی 29 تاریخ جمادی الثانی دی 29 تاریخ دہاڑا بھی سن سو سبحان اللہ خمیس دا دہاڑا جمعرات دا دہاڑا جمعرات دا دہاڑا نبی سے شادی دی تاریخ رکھی گئی شادی آ گئی شادی تھی گئی رخصتی ہوں دہاڑے تھی گئی اچھا نبی سے ابے اماں دی شادی دا ولیمہ سن سو سبحان اللہ بڑے بڑے ولیمے ڈٹھے سنی ہو سو آخری تھیں تو سردار منے چیران دین فلانے رہندن فلانے رہندن فلانے رہندن نوابی حسین اور سن میرے نبی سے بابا کریم دی شادی دے ہوتے 200 اٹھ سبحان اللہ 200 ایک اٹھ دا بدن ایک مانوس چوکھا دامن تے 200 جو ہوئے تے خود ضرب لا چاہ توجہ فرما چاہ 200 اٹھ جبے تھیا اور 200 گم 200 اٹھ 200 گم اور بکرے تے دمبے کوئی پتہ نہیں جو کتنا ڈان ڈان تے تھاک پین آن گنت کہ نبی سے دے ابے دے اماں دی شادی دا ولیمہ تھی سبحان اللہ کہ جی دھاجے واجے گاجنال یار دی شادی ابے دی رکھوائی ہے یقادو زیتوہا اینا رلیہ سے تے گال زیادہ سمجھا سی اللہ دے تاڑے دیوین بلے سوتے بلسن ولو لم تمسسہ نار آدھے کو بالو نہ اے خود بلدہ آدھے چمک دان دے لشکارے لیاں دے نظارے کرائیاں سبحان اللہ 29 کو شادی تھی گئی توجہ اگو ہر رجب اے چاندر 29 دا کھڑ گیا ہوں رات اگو رجب دا چاندر 9 سال چڑھ گیا سبحان اللہ تے یکم رجب دی رات آئی تے مارا جل بحرین اچ موج آئی تے او گوہر جوہر الطف ترین ذات ابے اماں ابے دے پٹھی چو منتقل تھی تے میرے نبی دے نور
اپنی والدہ محترمہ بی بی آمنہ پاک سلام اللہ علیہ دے پیٹ جلوہ کری چا فرمائی اللہ نے دنیا دا نقشہ ہوں رات کنو بدل ہم اخدارت الارض اللہ پوری روح زمین تے ساویاں چادرہ بچھا دیتا تو سارتیاں پیلیاں ساویاں اتھائیں بھی چھائے ہوئے اللہ عرب عجم مشرق مغرب شمال جنوب پوری دنیا میں اللہ نے میلاد دی رات محبوب دے آمن دی رات محبوب دے آمن دی رات جیڑی رات اللہ دا یار امہ دے پیٹ آئے اللہ نے پوری زمین دا ہوں سال نقشہ بدل دی ساویاں چادرہ بچھا دیتے وحملت الاشجار درخت پھلاں کنو لڑی دیئے اگے بارہ بندی اگر درختہ جوارہ بندی کنی پھل دے کنی نہیں پھل دا کنی پھل زیادہ کنی تھوڑا اللہ نے فرمایا میکائیل جی رب جلیل فرمایا ان دفعہ بارے بندی پھاڑ دے مولا کیوں فرمایا یاراں دا پہ ترور مارتے رجتے کھامیں یاد تے کریں جو نبی دے میلاد علیہ السلام اللہ نے اتنا رجاتے پھال دیتے سبحان اللہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سرکار کی آمد مرحبا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد توجہ ہے ہمارے پاک کو پہلا مہینہ بی بی آمنہ فرمے دیا نیندرے چھتی پہیاں نیندرے ڈاڑا آدم آگے میں کہتا ہے آخر میرے کو اپنا پتہ ہے ساکو اپنا پتہ ہے یہ تو جڑے بال دی اممہ بن گئی نا یہ نہ ہو گیا اسا رول نہ گیا سی تیرے پوتر کا ساکو بچایا نہیں سمجھ آئی اللہم اغفر بحق محمد وآل محمد آج ان دی مبارک نہ دیما سارے نبی سارے رسول نیندرے چاندے رہ گئے عمل کو نامہ مہینہ بی بی آمنہ فرمی دی میں ستی پیا میں کو رب دا دیدار تھی جی میں ان دی شان دے لائق ہے کوئی پتہ نہیں کنڈیشن سچویشن دا کہیں کو کوئی پتہ نہیں جی میں ان دی شان دے لائق ہے اللہ دا دیدار تھے اللہ نے فرمایا کیا مطلب بے مبارکہ دیوین من دیوان والا نہ نہیں ہو نکتا دے کوئی نوری لال میں ہی نا انہ کے قد حملتے سید العالمین کائنات دے سردار دی آمنہ تو امہ بن گئی فیضا ولتی ہے سمی ہے محمدہ صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے ویلے میرے مٹھے مندی کو جانے نا نا بولان دی لوڑ کہنی کہیں بھوپے کنو کہیں مسیح پر کنو کہیں قریشی کنو کہیں ہاشمی کنو میرے یار دانا نہ پوچھی اصل کنو نبی دا نام محمد رکھ عام آمنہ عام حالت میں عورتہ دی ہوں دیئے کنڈیشن سچویشن حالت عمل پٹھے سیدھے سا شکر بوجھ نہ کھامن کوئی پابندیاں نہیں بی بی آمنہ دی کپتن اللہ دی قسم ہے کنڈیشن سچویشن کہنا ہے ادیئی میں پھول چاہیے ودی ہم دیا رحمت دا گل چاہیے ودی نہ کلامہا خوشبو دیا مہکان دیا کان لا وحاسی کے دیا دھمہ سنا کوئی آڈی کنڈیشن کہنا ہے پٹھے سیدھے سا تے پیٹ تا وطن کوئی شای کہنا پر رحمت دا گول تے پھول نوری ذات ہے بلاخر 12 ربیع الاول دی رات ہے سوار دی رات ہے تے آمن والی میرے مٹھے مدنی دی مٹھی ساتھ ہے ہاتھیں والا سال ہے آمن والا آمنہ دلال محبوب رب ذل جلال اکوی اپریل ہے سن 571 عیسوی ہاں ٹائم 4 بجتے 21 منٹ ہنجڑ ویلے نبی سہیں دھوتی تے قدم ختم نبوت زندہ باد توجہ ہے بی بی آمنہ پاک سلام اللہ علیہ فرمی دیئے میں پتہ لگ گیا جو آج رات اجلی دھرتی کو رنگ لامان چاہ دے کہ میں کو پیاس لگیے غیب کروں آواز آئیے پیالہ آگے بانی آمنہ آج انتظام سارے اساں کرنے یا جو سارے آدھاب ایک ہن مصروف بی بی پاک فرمید میں جو پیالہ گھنتے جیٹھے کھیر کنو زیادہ سفید پیتے ماکھی کنو زیادہ شیری تے لذیذ تے مٹھا پین دی گئیاں گھیلا گئیے پیمانے ویچ گھیل لئیے بس گھیل لئیے وال جو اقبال دے ڈٹھے امن والا آ چکا ہے جامن والا جا چکا ہے جو پتہ کہنے لگا میٹھا مدنی پیدا کیمیں تھے تو سانسا جائے ہسے ہمیں پتہ لگا پورے محلے سنیا توجہ ہے نا اپنا حال ہی دیکھ میرے نبی دے آمان دے شان ہی شان کل انما انا بشر مثلکم رٹ لاتے کام کو گمراہ کرن والا بدبختہ سن میری اماں تیری اماں کو پتہ لگا اللہ دے قسم میرے مٹھے مدنی دی اماں کو ولادت دا پتہ ہی نہیں لگا کیویں پیدا تھے اچھا تو سانسا جائے ہسے دھانتی آیا سے یا دھمایا ہنے دھمایا ہنے کھڑا پانی دا چٹ کیتا ہنے نا جے بلے تو ماں جائے ہسے سچا نہ پاک بچہ نہ پاک بیڈ نہ پاک شیٹ نہ پاک لیڈی ڈاکٹر نہ پاک نرس نہ پاک کمرہ نہ پاک دائی مئی نہ پاک او جات خطہ نہ پاک
سید الطیبین سید الطاہرین ویزکیہم دا مرکز محور جنویل پیدا تھے بولے دا طیباً طاہراً غسل کرتے آیا خوشبوئی لاتے دہیناً تیل لا چھوڑیاس کہیلاً سرما پوا چھوڑیاس مکتوب سرہ ناف بریدہ پیدا تھے ان نار دا تعلق امد ناپاک خون نال ہو دے جنہی وجہ کروں ہر مہینے جڑے ناپاک یارے اوندن ہمالے چھ نہیں آدے کیڑے میں دے خون ان نار دے ذریعے ناف دے ذریعے بچے دے پیٹے جو دے تے بچہ پل دے اللہ دی قسم اللہ نبی دا رستہ ہی پہنچ مطلب نبی کو اپنے تو سوچیں خبردار تو اماں دے ناپاک خون دا پرور دائی میرا مٹھا مدنی رب دے نور دا پرور سبحان اللہ اللہ اکبر یا رسول لبیک یا رسول اللہ تاجدار ختم نبوت مختوناً ختنہ تھیا ہویا سبحان اللہ مسروراً بال جاوے روے رون دی امت کو کھلوانے والا یار جو ہے خوش خوش کھلتا مسجوداً مسجوداً سہی امن سیتی سجدے کریں دا آیا امت اپنی کو تعلیم دین دا آیا وہ رسالت دیئے حق ادائی تھائی نور اصلی بھی چلوا نمائی تھائی 14 طبقہ اندر روشنائی تھائی خوش تھی وہ آسیو ہر رہائی سبحان اللہ سبحان اللہ یکاد زیتها توجہ ہے یکاد زیتها یدیو اللہ دے دیکھو تا صحیح نبی دا نور چمکتا نہیں آدھا بی بی آمنہ پاک دا بیان ہے خرج منی نور خرج منی نور خرج منی نور میرے جو نور ظاہر تھے بھائی روایت یہ میرے نبی دا ملاد تھے قدم تلات دنیا کلہا نوران پوری دنیا نبی دے نور نال بھرید گئی سبحان اللہ مکہ نہ بھریا کھڑا نور نال سبحان اللہ مکہ نہ امتالات مملوہا پرہا بھریا کھڑا ہا کیڑی شاید نال نبی دے نور دے نال اللہ پوری دنیا کو نور نال بھر دیتا ہا کوئی جا کوئی خطہ کوئی ٹکڑا کوئی زمین و آسمان دا ذرہ کوئی کونا انجا کہنا ہا یہ میرے نبی دا نور بھریا نہ کھڑا ہوئے سبحان اللہ سبحان اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد منی نورن خارج منی اللہ فرمائے کیوں نہ کھا یکاد و زیتوہا اعلان تا 40 سال دے بعد تھی سے اعلان تا یتلالو فی الجدر نبی سے ٹر دے جو ہم دیواراں تے لاٹا نہ نکل دیا نور دی انوار دی بارش نہ ہو دی اذا تبسما اذا تکلما ری النور یخرج من بین سنایا یکاد و زیتوہا یدیو یار کھلے تا نور دی بارش دی سبحان اللہ سبحان اللہ اہل نورو بیت نورو بلد نور جائے کہ آمد محمد کرد نور تے اللہ فرمیدے میں کیوں نہ آکھاں نورون نورون اللہ اچھا کوئی نہیں حق کے خاف دے بدلے ڈانے کیا نہیں دینا قرآن دے کر پڑھو کم از کم منیمم کم از کم منیمم کم از کم ڈانے کیا مل جن ایک حرف پڑھو قرآن دا تے نورون 3 حرف تے اللہ 3 حرف تے اگو نورون 3 تینتیاں 9 تیاں 27 جڑا نبی کو نورن علا نور آتے اللہ 207 کرنے کی دے دے کیا یاد کرے میرے یار دا ورد کی دیا میرے کو رحمت دے خزانے لٹھی یہ واسطے اللہ فرمے دے نورن علا نور اللہ دے میرا نبی نور بھی ہے نور دے اتے ولا بھی تو ہی کوڑا نہ منے دا ہمیں اللہ دے ڈوڑا نور ہے سبحان اللہ دوہرا تے جان دے ویری ہوتی ہے نورون علا ایک کوڑا کھیسی ڈٹھا ہو سے دوہرا بھی ڈبل بھی ڈٹھا ہو سے اللہ دے ڈبل نور ہے نورون علا نور اللہ دے نور بھی ہے نور دے اتے بھی ولا نور ہے کھیڑے دو نور سن سو میرے حضور سبحان اللہ کھیڑے دو نور ہے کہ نبی دی ذات نور توجہ ہے کہ خود میرے نبی دی ذات نور بھئی یہی دے اتے نبوت رسالت والا نور ہی واسطے فرمے دے رب غفور اے ہے خود نورون علا نور اور حضرت صاحب بھی اپنے کلمات طیبات نا اداس اتنا جناب کیوں ہے آخر رہ دے جو ہے پوچھنا تو پوندے ہیں جی خیر ہے متھے دے 12 بجے کھڑے متھے سجے ودن خیر دے دنار شریف سجے ہی ودے وے آج خوش کہنوے حالت تو سنو ایک بھئی حدیثی والی یاد آ گئی ہے اللہ سینے دا سمانی کی تے جڑے منچے آنا
جڑے مونجے ہن اللہ انہاں دا سمن جان دے ٹکور جان دے موکھا جان دے انہاں دا حصہ جان دے ہاں اوخذ الشیاطین اللہ نے میلاد والی رات جتنا مونجے ہن اللہ نے فرمایا جلدی کرو فرشتے نے کو پکڑو سبحان اللہ اوخذ الشیاطین جڑے مونجے ہن شیطان اوندا ویڑھا اوندی برادری میں اون دی گال پہ کرنا ایدے نا اون دی جڑا او مونجا او جڑے مونجے ہن جڑے مونجے ہن جڑے مونجے ہن جڑے مونجے ہن تو کوئی پتہ ہے کیڑے مونجے ہن جڑے مونجے ہن جڑے مونجے ہن نبی دے میلاد تے اچھا گال عجیب آ گئی ہے مرچاں اساں لے دو میلاد دیاں لگ دیاں تیکو ہیں بڑی تیز ہے ہائی برائٹ نہ نبی دے میلاد علی مرچ بڑی ہائی برائٹ دے لگ دیاں لائٹیں اتھاں کرنے سے مرچاں اتھاں لیندے سے لگ دیاں تیکو ہیں تو جو لیندی صاحب کو تو نہیں لگ دیاں کیا خیال ہو اپنے پوتر دی شادی دے مرچا لائٹنگ لاوے تو آپ کو لگ دیا اللہ دی قسم بے کو نہیں لگ دیا میں اپنی گال کہتا تو آدھا تو آپ کو پتا بابا لگ دیا تو آپ کو نہیں لگ دیا تو ان کو ملا دینا مرچا کیوں لگ دیا انہیں مطلب ہے موسی ہے نا اللہ پوترے وے مونجا تھی دے وے خوش اللہ پوترے وے خوش بھنجا دے وے خوش بھتیجا دے وے خوش کزن دے وے خوش ملے دے وے خوش مسات دے وے خوش آمنہ دا لال دے وے نا نا یہ ایک دفعہ وال پھیرا دے جا وال پیچھو دے نا پوت دے وے خوش بھنجا دے وے خوش بھتیجا دے وے خوش آمنہ دا لال دے وے تیرا بخشمامان والا یاد دے وے ارشد شاہ سوار دے وے تو کیوں مونجا کیا کر تیرا مونجا اللہ فرمایا اخذ شیاطین جلدی کرو جلدی عرش انہاں کو پکڑو گرفتار کرو سارے شیطان پکڑی دی یا فرمایا وخلت سبین غلن انہاں کو جہنم دے 70 توق ایک مونجے دے گلے پکاؤ 70 جہنم دے توق زنجیر کڑے عذاب والے گرم جہنم دے توق 70 انہاں دے گلے پکاؤ جڑے میلاد دے ہوتے مونجے توجہ ہے بھیا وَأُلْقِيَ مَنْقُوشًا وَأُلْقِيَ منکوشن منہ دے بھاری نہ گو سکتے مولا کتھا ساٹھ دیوں فرما فی لجت البحرا سمندر دے تلوی تہ سمندر دے تل دا پتہ لگ دے کوئی پہنچ سکتے تل لے تے تل کنو تلے تے جہن سخت اندھارے اللہ فرمائے نا موجیاں مجھے کو جہنم دے تو کی پواؤ تے جہنم دے تلوی طبقے بچ اندھارے بچ انہاں کو منہ تھا کرتے ساٹھ اداس اتنا جناب کیوں ہیں تے چہرے زیر اتاب کیوں ہیں ربیع الاول دا چاندر چڑھے طبیعتاں سائیاں خراب کیوں اللہ تعالی حاضر قبول فرماوے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین